تیدیاں ہن اچیاں اپرو ہون میں بلا تاخیر دعوت سخن دے نام ساڈے کول آئے ہوئے اج دے معزز مہمان فاضل نوجوان واضح شری بیان قاری قرآن میری مراد قاری محمد ہارون یاسر بگوی صاحب خطیب اعظم شام کوٹ مہک تے آئے اور اپنے خیالات کا اظہار فرمائیں حضرت مولانا قاری محمد ہارون یاسر بگوی صاحب۔ السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ الحمدللہ وکفا وصلاۃ وسلام علی سید الانبیاء اللهم صل على محمد وعلى آل محمد وبارك وسلم وصل عليه۔ أعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم وقضى ربك ألا تعبدوا إلا إياه وبالوالدين إحسانا إما يبلغن عندك الكبر أحدهما أو كلاهما ف
فلا تقل لهما أف ولا تنهرهما وقل لهما قولا كريما. ہوندے دنیا تے لکھان ساک یارو ہوندے بندے تے دنیا تے لکھان ساک یارو نہیں ساک کوئی ماں پیو دے ساک ورگا پوت بھاویں زمانے دا ولی ہووے پتر بھاویں زمانے دا ولی ہووے نہیں ماں پیو دے پیراں دی خاک ورگا اللہ تعالی دی حمد و ثنا تو بعد بے شمار لا تعداد درود و سلام امام کائنات حضرت محمد الرسول اللہ جنہ مجمع درود پاک دی آواز نہیں آئی ایک دفعہ گونج پا دیو سونے نبی دا پیارے نبی علیہ السلام دا نام سن کے جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات گرامی تے اللہ اپنے محبوب تے کروڑاں رحمتاں نازل فرمائے میرے تو پہلا تسی علماء کرام دے بیانات مولانا شیخ بشیر صاحب اور شیخ عتیق الرحمان یزدانی صاحب اینا دے بیانہ سن چکے ہوں دعا کرو اللہ سانو عمل دی توفیق عطا فرمائے ایڈیٹی لی آمین تے نہیں گل بننی لگتا ہے تو عمل بھی کو نہیں کرنا پیا اے تو اڈی آمین دسن دی چسکا لین آئے ہو تسی مسئلے سنن نہیں آئے ایک واری آمین چلا کھو ہاں آمین جنہ نوجوانہ نے آج دائے بہترین شاندار پروگرام کرائے ہیں میرے بڑے پیارے بھائی سردار عبدالغفار ڈوگر صاحب اور اونا دے مامو جی سردار اکبر صاحب اور جنہیں بھی ہے نوجوان نے پائی علی حیدر سردار عبدالجبار میں نو سارے دے نادہ نہیں آن دے اللہ سب دیئے محنتاں قبول فرمائے اچھی آمین آکھ جڑے بچیاں نے بولنے اٹھ بھی ٹیم نہ اٹھ کے باہر جلے جاؤں تے آنڈل بیٹھنا ہے اتمنا آنڈل محترم جناب کاری ارشد صاحب بھی تشریف فرمائے لگتا ہے کہ مولانا شیخ محمد علی صاحب بھی قریب قریب آئے کھڑے نے دعا کروں اللہ جنہیں علماء نے مولانا جلال الدین سیوطی صاحب اور ساڈے آجی صاحب جنہیں بھی آئے نے علماء کرام اللہ سب دانا قبول فرما لیں ہون تسی میرے والے ویکھو میں تو آڈے والے ویکھنا اتوں آواز آئے گی میری اتر دی ہوئی رحمت والے تک کو آو سانو روڑ تو گلاب دیاں پتیاں سوٹ کے لے آن داگے استقبال کی داگے لیکن میرے سونے نبی اسی تامی خوش نہیں ہوندے
لیکن میرے سونے نبی جی دو طائف چے گئے سی نا اینا بدبختہ نے کئیاں نے چولیاں چے وٹے پا کے استقبال کیتا سی نال وٹے مار دے سن میرے سونے نبی دا اینا استقبال پتھر مار مار کے کیتا سی دعا کرو اللہ سانو اپنے دین لی پسند فرما لے اینا بچیاں نو یاد بار کٹ دیو یا کوئی سیانہ بندہ اینا دے وچ کار پوے تے ٹکا کھوتی چے ٹکا کے مارے توجہ نال دھیان نال جو میرے ذمے مضمون لگایا گیا ہے نا بڑا ہی اہم مضمون ہے اور او بھی معاشرے دی صلاح ہے ایس معاشرے جن سو وچوں 90% لوگ ماں باپ دے نافرمان نے سو چوں 90% لوگ نوجوان اپنی ماں دے نافرمان نے اپنے بڈھے باپ دے نافرمان نے دعا کرو اللہ ساڈے اج دے جواناں نوں ماں باپ دا فرما بردار بنا دے آمین دے آکھو نا اچھی آمین آکھو سن لو دھیان نال اے جلسے کوئی شغل نہیں ہوندا اے چسکے نہیں ہوندے اینا اندروں کچھ نہ کچھ سیکھیا کرو کسے گناہ تے زمین تے جننے بھی گناہ ہو رہے نے کسے گناہ تے اینا جلدی اللہ تعالیٰ نو غصہ نہیں آندا جنہ جلدی غصہ ماں باپ دی نا فرمانی تے آ جاندا ہے کسے گناہ تے ڈاکا ماریاں اللہ دیاں حداں توڑیاں کسے گناہ تے اینا چھتی اللہ نو غصہ نہیں آندا جنہ چھتی جدو بندہ باپ نو کوریاں پاندا ہے نا جنہ جلدی رحمان نو اوس بد نصیب تے غصہ آ جاندا ہے اے تسی لوگ دس دیو آ وڈے تسی دس دیو اگے جی لوکی پانچ پڑے ماسٹر لگ جاندے سی ہن 16 پڑے بھی ملنا جے دھکے کھاندے پھردے وجہ کی او پانچ پڑے سن استاداں دے بھی فرما بردار سن تے بڈھی ماں دے بھی پیر دبا کے سوندے سن او بڈھے پیو نو راضی کر کے سوندے سن ہن ساڈے معاشرے چ باپ دی توہین عام ہو رہی جس معاشرے چ ایک مینو نوجوان آندا ہے میں گڈی جے بہن لگا جلسہ کر کے آندا میری گل تے سننا بڑا مشہور پنڈ ہے بڑا مذہبی اونج ماشاءاللہ پنڈ ہے اوندا میں نام کیویں لواں بہرحال ضلع قصور دا ہی پنڈ ہے گڈی جے بہن لگا اج گل سننا حافظ صاحب میں دس بھی کی ہاں نا آندا ہے بھی یا کوئی تعویذ دسو جڑا پیو نو پیاواں تے بڑلا مر جائے جان چھٹے جڑی ترتی تے پیو نو مارن لئی تعویذ پوچھے جان اوتھے اللہ دے غضب نال تے اور کی ہوے تیرا پتر جما پتر نہ تینو مارن لئی تعویذ لے آئے تے پھر آکھی ایدا لین دا دین جویں کریں گا کل اویں کیتا جائے گا مت سوچی کوئی تیرا پتر سجدہ دی لڑی جو نہیں کر کے ویخ پیو نال جویں کریں گا کل واپس اویں لوٹ آئے گا دعا کروں اللہ ماں باپ دا فرما بردار بنائے اچھی آمین ماں باپ دی خدمت ماں باپ دی تابعداری کرن والا اج کل لوگ بھجے پھردے نے تعویذ لیاندے نے کاروبار نہیں چلدا دکان نہیں چلدی
مینو نوکری میں اتنا پڑھ گیا جاب نہیں ملتی ملازمت نہیں ملتی تگے نہ کھان نسخہ دس گیا نے جندہ نائے محمد درود پاک دی ایک باری پھر آواز آئے جناب محمد کائنات دے سردار پیغمبر جناب محمد ٹینگ شاہ دے رہن والے ڈوگراں دے کوٹ والے جیویں تسیں ڈوگر آئے ہو تواڈی آواز نہیں نکلی سارے پڑھو جناب محمد صلی اللہ علیہ وسلم آپ سرکار فرماندے نے جڑا بندہ ماں دے پیر تو باندھا ہے رات سون لگیا جے توجہ کر لیں تیرے دل دی دنیا ہلا دیا سن پھر تیان نال جن نے دسے آئے نا او کون جندہ نائے محمد قرآن جندے بارے آندے وما ينطق عن الهوى ان هو الا وحی یوحا ان دا ترجمان ان دے لباں تے رب بول داسی او سونے ان کیڑا نبی ان دے لباں او تے رب بول داسی جدوں رب بلاوے سونا بول داسی او تے رحمت موتی رول داسی ان دا بولنا رب دان قرآن آیا کائنات دا بن کے امام آیا میٹھی بولی تے کھل کے عظیم آیا او تے وکھر آئی رب دا انعام آیا او پیغمبر دی گل سنا رہے ہاں آ فرماندے نے جڑا بندہ ماں باپ دا فرما بردار اپنی ماں نو بھی راضی کیتی کھڑے اپنے باپ نو بھی راضی کر لیا سو اوئے ٹوکراں دے کوڑ دے رہن والے آن اے سمجھ میں وچوں جندی امی ناراض اوئے جندہ بابا ناراض کان کھول کے سن لو پھر کان کھول کے سن لو جنہیں مرضی زمینیں جنیاں مرضی تواڑیاں فصلانیں اور جنیاں مرضی مجھاں گاواں تواڑی روزی چی اللہ نے برکت نہیں پانی تواڑی زندگی دا سکون ختم جے ماں نرادیں تواڑی کل پیسہ ہون دے باب جودویں اے تواڑی دل نو سکون نہیں جے باپ نرادیں اللہ دے پاک پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم آپ فرماندے نے جس بندے دیوں دی ماں راضی ماں باپ دا تابعدار اس بندے نو اللہ کدی زندگی چے روزی دی کمی نہیں آن دین گے اللہ کدی غربت نہیں آن دین گے اور سارا مولوی اینو چمڑے چمڑا کے نن سارا مولوی تویز لین جان مولوی جی تویز دینا رات و راتی لکھاں پتی ہو جاوان رات و راتی میں کروڑا پتی ہو جاوان کاروبار نہیں چل دانا مجھا مر دیاں پیانے فصلان تباہ دیاں پیانے کاٹے پیندے پینے کوئی ایسا تویز دیونا اللہ لہران پیران کر دیں مولوی تویز دے بجائیں سارا مولوی چمڑے چے مڑا کے گل چے پالے اوے گرنٹی کوئی نہیں تیرا کاروبار چلے کے نہ چلے اوے گرنٹی نہیں اوے تری دکان چلے کے نہ چلے پر جڑا نسخہ میرے پاک محمد صلی اللہ علیہ وسلم دس گنے او کر
لے اللہ ضرور دکانہ چلائے گا، اللہ ضرور غربت ختم کر دے گا نا۔ سونے نبی جی کڑا عملے آ فرماد نے جڑا ماں باپ دا تابعہ دار اللہ دیاں ساریاں غربتاں ہی دور فرما دیں گے، اینوں کدی اللہ کاٹے نہیں پہن دیں گے۔ حضرت ابو ہریرہ ایک واری سارے قیدیو رضی اللہ تعالیٰ عنہ، بار والے بھی قیدیو سارے کو رضی اللہ تعالیٰ عنہ، ایک دن مسجد چے آئے نا نماز پڑھن لیا ہے سونے آم، مدینہ شہر مدینہ دی گل سنا رہے ہیں اللہ سونے آم، اجنے آئے نے مدینہ وخا دے، اینا سارے نو مکہ وخا دے مدینہ وخا دے، اوے تسی آمین کو نہیں پیان دے، لگ دے تواڑا حال جان دے دل نہیں کر دا، اللہ سونے جن آئے نے اینا سارے نو بار بار مکہ مدینہ وخا دے، اللہ سونے جن ساٹھ ہزار دا اعلان ہوئے، اے کل ساٹھ ہزار بندہ اے ساری دنیا تو حج واسطے بیت اللہ جائے گا، اللہ سونے ساٹھ ہزار وچ ساڈا وی نام شامل فرما دیں، اللہ سانو بھی لے جا بیت اللہ لے جا، اوئے کیڑا بیت اللہ، ساڈے بابے کیمرہ ماریا تے موتی پرو دیتے، آندے نے کیڈا سونا اللہ پاک دا دوارا تے جنوں سارا جگ ویکھدا، ایویں نے گل بننی اچھی کہو سبحان اللہ، حالے بھی تواڈی آواز مٹھی جی آئی ہے، سارے پیار نال کہہ دیا سبحان اللہ، جندا جندا عقیدہ ہے کہ اونوں ویکھیا ٹھنڈ پیندی ہے، ساری دنیا تو سونا ہے او کہے سبحان اللہ، کڈا سونا کڈا سونا اللہ پاک دا دوارا تے جنوں سارا جگ ویکھدا، ساڈا اوندے باجوں ہونا نہیں گزارا تے جنوں سارا جگ ویکھدا، پہلی پہلی واری ویکھیاں تے ایب جھڑ جاندے نے، اوے پہلی واری ویکھیاں تے ایب جھڑ جاندے نے، اوے دوجی واری ویکھیاں تے باقی وی نہ رہندے نے، اللہ سائیاں ہائے اللہ سائیاں تو لے جا دوبارہ تے جنوں سارا جگ ویکھدا، زم زم پی کے پیاس بجاواں گے، زم زم پی کے پیاس بجاواں گے، اوئے رسے ہوئے رب نو رو رو کے مناواں گے، اللہ سائیاں ہائے اللہ سائیاں، بس تیرا ہی سہارا تے جنوں سارا جگ ویکھدا، اللہ سونےاں جن آئے نے سارے نوں مکہ مدینہ وخا دے، ہولی جی آنکھ جے متا پڑھنا جاؤ جی کو آمین، میرے سونے نبی دا شہر مدینہ اے، حضرت ابو ہریرہ رضی اللہ تعالیٰ عنہ ایم سیتے آئے نے نا بھوک دی وجہ کر کے، سونے آم غربت نہیں ہے بھوک دی وجہ کر کے، ایم سیتے ڈگ دے پینے، ایسا وقت آیا ایسے حالات آئے، مدینہ دے گورنر بن گئے نے، اج مدینے چے کھجوراں دے باغ دے وی مالک بن گئے، پوچھن والیاں پوچھیا اوے ابو ہریرہ حالے کل دیاں گلاں تو تے غریب ہی بڑا سے، آ ویندیاں ویندیاں لہراں پیراں کتوں ہویاں، آ ویندیاں ویندیاں مدینے دے باغ وی تیرے بن گئے، اے مدینے دا گورنر وی بن گئے، حضرت ابو ہریرہ
رضی اللہ تعالیٰ عنہ اینا دی اکھاں چ پانی آ گئی سونے رو پینا آدھنے پوچھن والے اصل چ گل میں ماں دی خدمت نہیں کیتی ماں دی خدمت چ لگا رہا اللہ نے مینو یہ سلا عطا کر دیتا ہے ماں دی خدمت چ لگا رہا اللہ نے لہراں پیراں کر دیتیاں اور ڈوگراں دے کوٹ والیاں ماں دے پیر دبا کے سویاں کر بڈھے باپ دی داڑھی صاف کریاں کر اپنی پگ لا کے سونیاں اپنے ابو دے پیر صاف کریا کر میرے پاک محمد صلی اللہ علیہ وسلم انی تاکید فرما دی حضرت عبداللہ بن عمر سابق قائد رضی اللہ تعالیٰ عنہ آئیں سواری تے آ رہے سن اگوں ایک اپنے ابو دی عمر دا بندہ ٹریا آندے او قریب آیا نا کہن لگے چاچا گرمی دا موسم اے لو میری پگ لے لو گرمی دا موسم اے سلہ دے بند نے پگ لے لئی نا نال ہی کہن لگے چاچو ایسا سواری بھی لے لو گرمی بڑی ہے سفر کرو اے سواری بھی دے دیتی نا اپنی پگ بھی لا کے دے دیتی نا ساتھی کہن لگے عبداللہ یار اسی حیران اے سواری کیوں دیتی او کلی پگ ہی بڑی سی نا حضرت عبداللہ بن عمر کہن لگے رضی اللہ تعالیٰ عنہ اے ساتھیوں میں اس واسطے سواری دیتی ہے کہ میرے باپ عمر دا بیلی اے میرے ابو دا بیلی او اللہ والے دے پیو دے بیلیاں دا بھی حیا کرن اسی اپنے سکے باپ نو تکے مار مار کے کڈی جانے ہاں او ڈر جا اللہ پاک دے غضب کولوں جے باپ ناراض ہویا آسمان تے رحمان وی ناراض ہو جائے گا مدینہ شہر اے نا اللہ جن نے آیو تانوں سارے انوئی مدینہ وغان جانا جے کے ٹلیو جے جانا جے تے سجا ہاتھ چک کے کبو آمین لگ دے ماشاءاللہ سارے ہونے تیار بیٹھے ہوں بابا جیاں دینے جیدوں کندان دسن مدینے دیاں تیمہ ساریاں ڈھار دیاں سینے دیاں اے دلوں حسد تے بغض تے کینے دیاں واوا رگڑ مجائیاں ہون دیاں دیانے ہر پاپی دل دیاں تو کے بھائیاں خوب صفائیاں ہون دیانے اے جدو روزہ اے اطہر اے نظر پویں ایس دل بے صبر نو صبر پویں اے بے نور اکھانوں نظر پویں یا گدم روشنائیاں ہون دیانے ہاتھے آٹے آڈبوان کمینہ میں منگا رب کولو شہر مدینہ میں پتا نہیں کی دو منظور دعا ہون دیانے اللہ سونے آجنے آئے مدینہ وغا دے سارے پیار نال آمین کہہ دے ہوں حضرت دے کول ایک جوان آیا نا جوان آ کے آندے گل بڑے تے آن سن والیوں سونے آن شاید کے اتر جائے کسی کے دل میں میری بات آ کے آندے سونے آن میرے ابے نو سمجھا لو آ کے آندے سونے آن میرے باپ نو سمجھا لو آج کل بھی کئی جوان آ کے کاری صاحب نو شکایتاں لانگے
کے میرے بڑھے نو سمجھا لوں ایوی بولی جاندے ایوی پاگلیاں ماری جاندے اوے سونے اے نعمتاں کھس گئیاں تے پھر پچھتاوے گا سونے آم اج باپ زندہ اے تے قدر کر لے اج ماں زندہ اے تے قدر کر لے باپ دی اگوں اکھ نہ پٹی ورنہ رحمان ناراض ہو جائے گا اج کل دا جوان بد نصیب آندے آندے میں بڈھے نوں آندے تیری پروں اپنا کارو جاڑ لواں ہن میں تیری پروں اپنے بچے رلا لواں ہن تیری پروں میں اپنا ہسدا وسدا کارو جاڑ لواں تو نکلدا ایتھوں نکلدا ہوئے تو نکل جاں او جس ٹائم باپ نوں آنے تو نکل جاؤں اللہ دی قسم ڈریا کر کتے آسمان نہ پھٹ جائے اللہ دا کتے غضب نہ آ جائے سونے آ ویکھ جڑے باپ دے فرما بردار نے حضرت ابراہیم علیہ السلام اے لمبا سفر کر کے نا اپنے بیٹے اسماعیل کرے آئے نا اپنے پتر دے کرے آئے نا آ کے دروازہ کھڑکا دیتا اندروں نو بولی نو بولی اوئے ڈوگرو میرے والے ویکھو اللہ کو دعا کریا کرو مالکا اے چڑیلا نواں کسے دے پیش نہ پہ جان اللہ جان دے کئی نواں ایسیاں چڑیلا ہوں دیاں نے کئی نواں اینج دیاں ہوں دیاں نے کہ نبیاں نو بھی روا دیں دیاں نے اے نبیاں نو بھی روا دیں دیاں نے آ نبی دی نواں ابراہیم علیہ السلام نے دروازہ کھڑکایا آن دی بابا کونے ابراہیم علیہ السلام کہن لگے آن دنے بیٹا اسماعیل کی تھے آن دی بابا آن دا کوئی پتا نہیں او شکاری بند ہے آن دا کوئی ٹھکانا نہیں آن فرمان لگے کدوں کو آنگے آن دی بابا شکاری آن دا ٹیم کو نہیں آن دا او پتا نہیں آن دا بھی کہ نہیں آن دا ابراہیم علیہ السلام دا دل پریشان ہو گیا نا کہن لگے بیٹی میں نو دس کے تواڈے گھر دے حالات کی نہیں اے تواڈا گزارا کیویں پیاں دے چھتی نال ہی بولی نا آندی بابا ساڈے کوئی حالات نہیں لب جائے تے کھا لینے آں ورنہ اسی فاقے تے فاقہ ہی پیا کرنے آں اسی فاقے تے فاقہ کٹنے آں ابراہیم علیہ السلام دا دل ٹوٹ گیا سونے آن پریشان ہوئے ہائے میرے پتر دے حالات کس طرح دے نال کہن لگے بیٹی اسماعیل آئے نا اسماعیل آئے تے سلام آکھی نالے آکھی او اسماعیل ساڑے نبیاں دے کھراوے چے اجدیاں چگاٹھا چنگیاں نہیں لگ دیاں گل سمجھن دی کوشش کرنی ہے میرے والے ویکھو آکھیا اسماعیل آئے نام اونو آکھی اینج دیاں چگاٹھا ساڑے نبیاں دے کر پھپ دیاں نہیں اسماعیل علیہ السلام آئے نام حالے دروازے نہیں داخل ہوئے ابو دیاں خوشبواں لگ پئیاں آج بھی تیرا دماغ حاضر ہوئے نا آج بھی تینو پیو دیاں خوشبو آ سکدیاں نے پر تیرا دماغ تیری بیوی نے خراب کر دیتا اسماعیل علیہ السلام آئے دروازے اندر بڑے نے کہن لگے کون آئے سی او حیران ہوئی نو دسیا کنے آم دسنا کنے آم اپنے ابو دیاں خوشبو آئیاں لگ پئیاں سی آن دی ایک بڑا جیا بابا آیا اے آورمان لگے کوئی سادھ سنے آن دی اونے حالات پوچھے نے میں دس دیتے نے جان لگے اونے آنکھیں چگاٹ بدلنی اے ساڑھے نبیاں دے کار چنگی چگاٹ نہیں لگ دینا
اسماعیل علیہ السلام کہن لگے چھتی نال نکل جام اونی دیر میں بہنا نہیں، جنی دیر میری چار دیواری جو باہر نہ نکلیں گی نی بد بختے او عام انسان نہیں، او تے میرا باپ ابراہیم سن اللہ دے نبی سن تے میرے باپ سن، او جان لگیا چگاٹ تینوں کہہ گئے بد نصیبے چلی جام میرے باپ دا حکم نظر نامی، اے تو آنے میں بڑھیا تیری پروں کاروں جان لا، اے باپ آکھے تے باپ دا دل نہ توڑی نہ توڑی، اللہ دی قسم رحمان ناراض ہو جاندا ہے ابراہیم علیہ السلام دے پتر نے حق ادا کر کے وکھا دیتا، آندنے نکل جا نکل جا شادی ہور کر لینا، ابراہیم علیہ السلام دوبارہ آئے آ کے دروازہ کھڑکا دیتا، اندروں آواز آئی بابا جی آ جاؤ، آکھیا بیٹی مینو سواری تو تھلے آن دیا اجازت کوئی نہیں، مینو دس کے اسماعیل کدوں کو آن گئی، آندی بابا بابا جی بہ جو بس ہونے ہونے آن والے نے بہ جو پانی پی لو کھانا کھا لو، ابراہیم علیہ السلام کہن لگے آندنے بیٹی مینو دس کے تواڈے گھر دے حالات کی، اج کل دیا کئی بابے نواں ویاہ کے لیاں او ساری رات اپنے سہوریاں دے گلے ہی کرن گیاں، ٹیلی فون تے پیکیاں نوں گلے کرن گیاں شکوے کرن گیاں، ڈر جو اللہ پاک دے کولوں آ ویکھ نو کیاں دی، آندی بابا جی جے تسی حالات پوچھی لینے تے سن لو، لوکی کھاندے نے آنا جے اسیں گوشت اڑاون دے رب دے سان گنتی وچ نہیں آندے، کارو ہوئی ہر شے ہوئی پہلی کیویں بولیے تے آ کی بیان دی، آندی بابا لوکی کھاونے اناج عظیم گوشت اڑاون دے رب دے سان گلتی وچ نہیں آون دے، اسی پڑھنے ہاں نمازاں سجدے سیس جھکاون دے، بڑا احسان مولا سائیں ابراہیم علیہ السلام سواری تے بیٹھے آئی نا ہاتھ جو کلائی سونے آؤں، اے باپ دیاں دعاواں اللہ نہیں موڑ دا نہیں موڑ دنگ، ایویں در در تے تکے نہ کھا دعا کراں لی اوتھے جانا اوتھے جانا، اوئے سب تو وڈا وقت دا ولی باپ تیرے گھر اندر، اوئے تیرے گھر جے تیری ماں ہے پہلے ماں کولوں دعا کرا پیو کولوں، اللہ پیو دی دعا نہیں موڑ دے نہیں موڑ دے، ابراہیم علیہ السلام نے آکھیا اللہ سونے اینا دے پھلاں چے وی برکت پا دے، بوٹیاں چے وی پانی چے وی برکت پا دے، جڑے مکے گئے ہو ہون میں گل کرن لگا تواڈا تصور اوتھے پہنچ جائے گا، جڑے اوتھے گئے ہو چاول لو تے انہاں چے وی بوٹیاں، پکوڑے لو تے انہاں چ وی بوٹیاں، سموسے لو تے انہاں چ وی بوٹیاں، اوئے جڑا وی کھانا لو وچ بوٹیاں ہی بوٹیاں، اصل چ گل اے آ کہ باپ دی دعا اثر کر گئی، باپ دی دعا لگ گئی قیامت آ سکدی اے، ہن مکے چ بوٹیاں ختم نہیں ہو سکدیاں، اس واسطے باپ نو پریشان کریا کر، اوئے باپ دیاں دعاواں لیں، اے مدینے دی گل سنان لگا ایک نوجوان آ کے آندا ہے، آ کے آندا ہے سنیا میرے ابے نو سمجھا، تسی وی آندے ہو کہ نہیں آ کے مولوی صاحب نے میرے پیو نو سمجھا، آندے ہو کہ نہیں آندے، کئیاں نو نا ابا کہن لگے تکلیف ہوندی بڑھلا گیا ڈنگ شیا ہون والا، بڑھلی گئی ہے کھڑیاں بس بڑھلی آوان والی،
کہہ کے نا یاراں بڑا پھر خوش ہوندا ہے میں پیو نو بڑھلا کہہ لیا میں مر کا مار لیا تو نہیں بڑھلا ہونا ایویں کہن گے ایویں کہن گے بڑھلا گیا ٹنگ شاہ ایویں کہن گے انتظار کر حسن حسن والی گل نہیں رو آوی جوان اے بھی سیانا بنیا کھڑا اپنا چاتر تیز آندا میرے پیو نو سمجھا لو آکھیا کنو اے جندا نا اے محمد نبی علیہ السلام کہن لگے او تیرا باپ تینوں کی آندا ہے پوچھیا نا آپ نے تینوں کی آندا ہے آندا سونے نبی جی ادھروں آندا ہے جڑی شے ہتھے آندی ہے پھڑ کے کھا جاندا ہے ادھروں آندا ہے جو ہتھے شے آندی ہے لے جاندا ہے میرے باپ نو سمجھا لو آ فرمان لگے میرے صحابیوں اندے باپ نو تے بلا کے لے آؤں صحابہ بلان چلے گئے نام اے بابا جی کہن لگے صحابہ نو خیر تے ہے ویں اج سونے نبی نے بلایا پترو خیر تے ہے ویں ایک صحابی دس دیندا ہے آندا بابا جی تیرے پتر نے شکایتاں لا دتیاں نے نبی پاک نو شکایتاں لائیاں نے تاں بلایا گیا بابا جی دی اکھاں چ پانی آ گئے سن لو جس پتر کولوں تنگ آ کے نا اوندے باپ دے اتھرو ڈگ پے سمجھی خانے خراب ہو گئے جس پتر کولوں تنگ آ کے ماں دے اتھرو ڈگ پے سونے آم سمجھی اوندی تباہی دا ٹائم آ گیا اوے ماں دیاں بد دعاواں خانے خراب کر دیندیاں نے اوے ماں دیاں دعاواں اللہ دی قسم تختاں تے بادشاہ بنا دیندیاں نے اوے بڈھی ماں دیاں دعاواں لیا کر نام یقین آویں اوے سن پھر تیان نال میرے پاک محمد دا فرمان اللہ ماں باپ دی دعا نہیں موڑ دیں آ دساں کیویں ماں دیاں دعاواں قبول ہویاں امام بخاری رحمہ تو لالیں پیدا ہوئے نام امام صاحب دیاں اکھاں کوئی نہیں اکھاں تو نبی نہیں امام بخاری ماں پتر نو ویکھیا رو پئی آندی اللہ زونیاں اے پتر منتا نالے ہیں اکھاں تو نبی نے اللہ میرے پتر نو اکھاں دے دیں اللہ میرے دل دے اللہ ٹکڑے نو اکھاں دے ماں نے دعا والے ہاتھ چک لے ایک دن نہیں دو دن نہیں ایس مجمع اندر کسی نے غصہ نہیں کرنا زونے آؤں میں مہمان مہمان سمجھ کے میں نو معاف کر دیں ایس مجمع اندر ایسے کئی بد نصیب بیٹھے ہون گئے جنہ عید والے دن بھی پیو نو نہیں بلایا یاراں نال تے جفیاں پاندا رہے نہیں ملیا تے بڈھے باپ نو دل نال نہیں لایا نہیں ملیا تے ماں نو نہیں ملیا اوئے سن لو تے آن نال ایس مجمع اندر ایسے بد نصیب بیٹھے ہون گے جنہاں نو کنے کنے مہینے لنگ گئے اپنی ماں دے نال کلام کیتے ہیں اپنے بڈھے باپ دے نال کلام کیتے ہیں اوئے ڈر جا کتے عرش پاک نہ ہل جائے امام بخاری دی ماں ہاتھ چک کے روز دعا منگے اللہ میرے پتر نو اکھاں دے اللہ اکھاں دے دعا کر دیاں کر دیاں دو سال لنگن دو سالاں تو بعد رات سوتیاں پیاں ابراہیم علیہ السلام خواب اندر ملے کہن لگے بیٹی انیاں دعاواں کرن ڈئی اپنے پتر اسماعیل نو جگا تے سینا اللہ نے انو اکھاں دے دتیاں مانی تو بیدار ہوئی تہجد دا ٹائم نام مانی تو بیدار ہوئی اپنے چھوٹے جا بیٹے اسماعیل امام بخاری دی ماں نے اپنے بیٹے اسماعیل نو انج کر کے
چلایا اے پتر اٹھے نا چونکہ ماں خواب اندر ابراہیم علیہ السلام دا پیغام سن چکی اپنے بیٹے نو ماں نے ہلایا اللہ نے ماں دی دعا دی برکت نال امام بخاری نو اکھاں دے دتیاں نے امام بخاری آئی اٹھے نا ماں والے ویکھن لگ پے ماں اپنے پتر بخاری والے ویکھن لگ پی اوئے ماں دیاں دعاواں تے اللہ کولوں اکھاں لے دیندیاں ای سونے آں ماں دا دل نہ دکھائیں اے نہ ماں دی قدر پوچھنی ہوں انبیاء کولوں پوچھیں حضرت یوسف علیہ السلام اپنی ماں دی قبر دے کولوں دی لنگے حضرت یوسف علیہ السلام نو لنگیا نانگیا اپنی ماں دی قبر ویکھ کے پیغمبران دے دل ہل جاندے سن اللہ دے پاک پیغمبر جناب محمد ایک واری درود پاک دی آواز آئے نا سونے دا نا سنے آئی پڑھ لے جناب محمد صلی اللہ علیہ وسلم آپ سرکار دی عمر حال پانچ چھ سال دی سیدان آئیاں آگے کہ لگیاں سردار عبد المطلب میں جانیاں ایک وارا میں اپنے سرداج عبداللہ دی میں قبر تے جانا جانیاں اجازتاں دے ہو میں چلی جاواں سردار عبد المطلب کہ لگے نیامن اجازتاں تے میں دے نام پر چھتی نالی واپس آ جائیں ایس پوتے نو نام ویکھاں تے میرا دل نہیں لگ دا اندے کلو میں زیادہ دیر دور نہیں رہ سکتا انو چھتی نالی واپس لے آئیں اللہ دے پاک پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم اپنی امی جی دیوں گل پھڑکیں جا رہنے اپنے ابو دی قبر دی زیارت کیتی نن اور جنہ دے باپ فوت ہوئے نن اپنے ابو دی قبر دیاں زیارتاں کر کے آئی زونے آن اور جنہ دی امی فوت ہوئے اپنی ماں دی قبر دیاں زیارتاں کریا کرن اے نبیان دی سنت ماں باپ دی قبر دے جانا آپ سرکارن حال چھوٹی جی عمرن امی دے نال اپنے ابو دی قبر نو بیکھے آن میرے پاک محمد دیاں اکھان ڈول دیاں پیانے واپس آئے نا مقام ابوات آئے نا اللہ دے پاک پیغمبر جناب محمد ایک واری درود پاک پڑھ لو سارے جناب محمد صلی اللہ علیہ وسلم آپ دی امی جان سیدہ آمنہ نو ایک دفعہ کر کے کہا جی آجان دی آج نو اسی اُلٹی وغیرہ کہنے سیدہ آمنہ نو کہا ہی نام سیدہ آمنہ دے پیٹ اندر درش شروع ہو گیا سیدہ آمنہ رو پیان نالی مائیوں میں ایمن ایک لونڈی نالے مائیوں میں ایمن سیدہ آمنہ کہا لگیا نیوں میں لگ دے میرے بھی آخری ٹیم آگنے لگ دے ہن میں بھی دنیا فانی دو جان لگیں میرے پاک محمد صلی اللہ علیہ وسلم بھی کول کھڑے سن مائیوں میں ایمن کہن لگی نہیں آمنا اینا بچیاں کول اینج دی گل نہیں کری دی نہیں آمنا اینج دیاں گل نہ کریں سیدہ آمنا رو دیاں پیانے اپنے بیٹے نو چھاتی تے لیٹا لیا نا سیدہ آمنہ بار بار اپنے پتر دے سر تے ہاتھ رکھ دیاں پہیانے آن دیانے بیٹا اوے پترہ اللہ تری عمران جے برکت پا دیں اوے پترہ اللہ تے نو شان نہ دے ویں اوے پتر شالہ جیندار ہمیں باشدار ہمیں نال میرے پاک محمد اپنے مسوم ہاتھ اپنی امی دے چہ
چہرے تے بار بار اپنی امی دے آنسو پیساب کر دیں میرے نبی کہن لگے نی امی ایویں نہ کہنی میری امی میں کتھے جاواں نہ تے میرے پاک محمد دے ابو جان تے پہلو ہی فوت ہوئے اوئے پرا ہون تے سہارا بن جاندے سونے دا ماں جمیا پرا نہیں اوئے پرا ہون تے باں بیلی بن جاندے پرا وی نہیں اوئے پین وی پیار کرن والی کوئی نہیں اج میرے سونے نبی اپنی امی دے اندھ کر کے سونے ہتھاں نال اترو صاف کر دے نے نال روندے پین مام نہ کہن لگی بیٹا اللہ تینوں بڑیاں شان دے گا پر مینوں ویکھنیاں نصیب نہیں ہونیاں ایویں کردی کردی سجدام دی رو پرواز ہو جاندی انا للہ و انا الیہ راجعون مائی امن اج کر کے میرے سونے نبی نوں ماں دی چھاتی تو چک دیاں نے میرے سونے نبی چمبڑ گئے نے ماں نوں اوتھے کیسا مندر ہوئے گا وہ بھی ٹائم آئے نا آپ سرکار گئے تے ابے دی قبر تے سن واپسی آن لگیا ماں تے بھی مٹی پا دیتی واپسی آن لگیا اپنی ماں دی قبر بھی بنا دیتی سیدام نا فوت ہون لگیا آنکھے آن نیوم میں ایمن اللہ دا واسطہ ہی میرے پتر نو مکے پہنچا دیں سردار عبد المطلب نو جا کے اندیاں باواں پھڑا دیں نالے آکھی سردار جی ہن ماں والا بھی پیار کرنا ہن باپ والا بھی پیار کرنا میرے پاک محمد صلی اللہ علیہ وسلم ماں دی قبر تے مٹی پار نے سنیا پتہ نہیں کیڑا دل لے کے بچہ ماں دی قبر تے مٹی پارے ابو بھی کوئی نہیں ہن ماں بھی اپنے ہتھی دفن کیتی جا رہی آپ سرکار نو مائیوں میں لے کے مائیوں میں ایمن لونڈی نہ لے کے مکے والے آ رہی نے میرے سونے نبی بار بار پیچھا ماں دی قبر والے پہ تک دے سونے آؤ اے ماں دی محبت نے نبیاں نو بھی ہلا دتا ہی نہ وہ بھی ٹائم آئے وہ بھی وقت آئے اللہ نے اپنے پاک محمد اے درود پاک دی آواز آ جائے جناب محمد صلی اللہ علیہ وسلم اللہ نے ستاں سمانہ دی بھی سیر کرا دیتی او بھی ٹیم آئے اللہ نے نبیاں دا امام بنا دیتا لیکن میرے سونے نبی دیاں اے شانہ ویکھن والی امام کوئی نہیں اے سونیوں ڈگروں تے چودریوں سرداروں اے تگڑیوں ماڑیوں پتر ٹریکٹر لے لے اے ماں زندہ ہوئے تے کنہ راضیوں دیں اے پتر نوان ٹریکٹر لے لیں باپ زندہ ہوئے تے کنہ راضیوں دیں اے پتر مکان سونا بنا لیں باقی پا میں سارا شریکہ سڑ بل جائیں ماں وے کے ماں شالہ ہی پڑھ دیں اے باپ وے کے ماں شالہ ہی پڑھ دیں اے جیسے ٹیم اللہ کسے بندے نو شان نہ دیویں اللہ عزتہ دیویں انو ضرور ماں چیتے آ جان دیں انو ضرور باپ چیتے آ جاندیں آج کاش کے میری ماں زندہ ہوندیں آج ہے میں نو میری شانہ ویکیں میرے ٹریکٹر گڑیاں مکان ویکے میری ماں کنہ راضی ہوندیں آج میرے سونے نبی دی ماں ہوندیں آپ سرکار دی ماں کنہ راضی ہوندیں اللہ میرے پتر نو آسمان دے لے گئے اللہ میرے پتر نو جنہ دی سیر کرا دیتیں ماں کنہ راضی آپ سرکاریں اللہ کو لوئی جاجتا لیکن آپ ایک دفعہ دوبارہ ماں دی قبر تے آئیں میرے پاک محمد صلی اللہ علیہ وسلم ایسے حابہ بھی نار لیں آپ سرکاروں سے جگہ تے آئیں جتے ماں دی قبر دی ٹیرین آپ سرکاریں نہ روئیں این نہ روئیں آپ سرکار دیا تھروٹک دے پینیں صحابہ کہیں
لگے سونے خیر تے ہے آج نا رون دیاں کیڑیاں وجہ بن گئی آ فرمان لگے میرے صحابیوں مینو نہ روکے آج اے او تھا گئی جتھے مینو میری ماں چھڑ کے گئی سی اے مٹی دی ٹھیری میری ماں آمنا دی قبر اوے ماں دی قبر نو ویکھ کے نبیاں کولوں نہیں رہ آ گیا اوے ماں دی محبت نبیاں نو وی ہلا دتا اوے ماں دے پیار نے نبیاں نو وی روا دتا اوے ماں دے پیار نبیاں دے وی اتھرو گرا دتے سونیا اے ماں نال پیار کریا کر اوے بڈھے باپ نال پیار کر اے بابا جے سونیا میرے پتر نے شکایتاں لائیاں بابا رو پیندے بابا اتھرو گرا دیندے بابا نکے نکے شیر پڑدا رہے موجے نکے نکے بول بابا بولدا بولدا میرے پاک محمد صلی اللہ علیہ وسلم دے کول آئے ہن اے گل بڑے تیان نہ سن والی آپ سرکار نے ایس بابے والے ویکھیا آپ فرمان لگے بابا جی پہلا مینو اے دسو کہ رات شیر کڑے پڑ دیا رسی بابا سجے ویند اے بابا کھبے ویند سرکار نو دسیا کنے آؤں میں راج گلاں کیتیاں نے میں تے اچھی نہیں بولیا سرکار نو دسیا کنے آؤں بابا دے سونے آؤں اے توانو دسیا کنے آؤں آؤ فرمان لگے بابا او ترے شیر او ترے جملے نے دکھی سن اللہ نے آسمان تو جبریل دے ذریعے میں پہلو ہی دس دیتے بابا میں نہیں آکھے آؤ اللہ سمان تے کینڈا نے بابے گلو دوبارہ گلا سنو نا اے بابے گلو تسی اپنے کنا نالو شیر سنو بابا جی آدھنے سونے آؤ سونے آؤ پتر بھی کولی بیٹھا سندا پے ہیں اوے گل تیرے کھڑیاں قصور لاہور دی نہیں اوے مدینے دی کرنڈے آتے زمانہ بھی میرے پاک محمد ہے صلی اللہ علیہ وسلم ایندا پتر وی کول یہ بدبخت ایندا پتر وی کول بیٹھے اور جننے پیو دیاں شکایتاں لائیاں سونے نبی دے کول ہی بیٹھے آ فرمان لگے بابا جی دسو نا تسی کی پڑھ دے آ رہے سی بابے دے اتھرو ڈگ پے آندا سونیا میں پہلا جملہ اے بولے میں پہلا بولے بولے اوے پتر آ ویکھنا ہتھ تے چھالے بن گئے مزدوریاں کر کر کے تینوں سامدا پالدا رہاں پترا تینوں ٹائم پھول گئے نا ویکھے نا میرے ہتھاں تے چھالے پے گئے کیڑا منہ لے کے شکایتاں لائیاں آخر تے میں تیرا باپ سن بابا دے سونے آم میں دوسرا شیر پڑھے پترا ایک دفعہ تو بچپن چ بیمار ہویا سیں میں موڈیاں تے چوکے تریاں دوائیاں لیاندیاں سی میں اگلا جملہ اے بولے ہیں ایندا بیٹا بھی کول بیٹھا سنی جا رہے ہیں بابا دے سونے میں تیسرا جملہ اے بولے منہ چ بولے دکھی دل نال میں آکھیا پترا اوئے میرے بیٹے مینو باپ نہ سمجھے اللہ نے گوانڈیاں دے بڑے حق بنائے نے مینو گوانڈی سمجھ کے شکایتاں نہ لاوے باپ آندا پیا پتر دے منہ تے کھڑے آم آندا سونے آم میں آکھیا پترا منہ چ اپنے منہ چ گلاں کردا رہیا پترا مینوں پیو نہ ہی سمجھے آم گوانڈی سمجھ لویں آم اسلام چ تے گوانڈیاں دے وی بڑے حق نے چوتھی گل بابے نے کیتی سن لو تیاں نال بابا روئی جاندے نالے آندے سونے آن میں چوتھا جملہ اے بولے اوے پترا ویکھے نا چٹے آ گئے نے بڈھا ہو گیا
ہاتھ پیر بھی میرے کمزور ہو گئے اوئے پترا چلو مینو باپ نہ سمجھے آ ایک مہمان ہی سمجھنا میں کیونکہ بڑھے ماں باپ کرانچے مہمانوں دینے اوئے ماں بڑھی ہو جائے کرچے مہمانے باپ بڑھا ہو جائے کرچے مہمانے کیونکہ بڑھے بندے داگے ہور ہے ہی قبر ہور جانا کی تھی بڑھی ماں کرچے مہمانوں دی بڑھا باپ کرچے مہمانوں دے اے بابا جی کہن لگے سونے ہم میں چوتھا جملائے بولے ہیں اوئے پترہ مینو باپ نہ ہی سمجھے ہاں مینو مہمان سمجھ لوے ہاں ہون میں تیرے کرے مہمان ہون بڑھا ہو گیا مہمان مینو مہمان سمجھ گئی شکایتاں نہ لوے ہاں صحابہ کہن لگیں اللہ دی قسم اسی سرکار والے ویکھے ہاں نبی پاک رو پینا آپ تے اترو جا پہ سونے ہاں آپ سرکاروں لگ پہ آپیں دے پتر نوں کہن لگیں انتا و مالو کالیا بھی کن اوئے چلا جا چلا جا تو ہومیں کون آکے بابیا شکیتا لان والا میں محمد صلی اللہ علیہ وسلم آج مور لان لگا اوئے قیامت اکران خبردار کوئی پتر پیو دی شکیت لاوے آ فرمان لگے میں مور لان لگا اے شریعت بن گئی اے مور اور میرے پاک محمد آ فرمان لگیں انتا و مالو کا لیا بھی کن اے تو ہویں کن پیو دیا شکیتا لان والا میں اللہ دا نبی دسی جانا تمہیں تے تیرا مال سارا کچھ تیرے باپ دے اللہ دا بندہ جندہ نہ آویس کرنی تو آڈے چون کسے دی ملاقات تو ویں اون دے کلوں دعا کرانا لاؤں دیاں دعا وانی موڑے گا ماں دا فرما بردار فاروق اعظم دا زمانہ آیا فاروق اعظم رضی اللہ تعالیٰ عنہ بیت اللہ گینے اللہ سانو بھی لے جائے اچھی آمینہ کھو پندرہ وی نوجوان کٹھے ہو کے آئے آگے بندیاں کو پوچھے آسی حکمران نو ملنے ایک بندہ دے او بیٹھا جے ٹون لاغے سامنے او بیٹھا جے مقام ابراہیم تے او حکمران اوندہ نا عمر پورا جتھائی کول چلا گیا سلام پیش کی دم ہاں جی ملن آیا توانا نام بڑا سونے ہیں چرچہ بڑا سونے ہیں توانا ملن آیا کتھوں آئے جی فلان فلان لاکے چون آیا فاروق اعظم کہن لگیں اوے کافلان والے ہو میں نو دسو تو آڈیا لاکے جی کوئی آویس کرنی بھی ہے کہ نہیں اینا دیا کھان ٹڈیاں رہ گئیاں ایڈا وڈا حکمران اینو آویستانا کنے دسے ایڈا وڈا لیڈر جندہ نا سونکیں کیسروں کسرا دے محلہ چے لرزہ تاری ہو جاندے اینا عظیم انسان اینو دسے آکنے آویست دے بارے جن آپ چے بیکھن لگ پہن ایک ویچو سیانا بول پیانا آندہ حکمران جن تو انو ملا دیئے تا پھر آ فرمان لگیں تو اڈا میرے تیسان ہوئے گا میری ملاقات کراؤں آندھے ٹھہروں میں ہونے لے کے آنا اسی مارا سمجھ کے غریب سمجھ کے او پیچھے سمال دے کولے بٹھا دیتے فاروق اعظم کہن لگیں لا لا نہیں تو سا نہیں لے کے آنا چلو میں آپوں دی زیارت لی جانا انہوں نہیں لے کے آنا میں جانے نال آپ نال ٹور پہ عویس کرنی سمان کو لے بیٹھائے نا
ماڑا جیا نوجوان فاروق آدم نے جا کے سلام بلایا اویس کرنی کھڑا ہو گیا نام آپ فرمان لگے مسموں کا بھائی تیرا نام کی آندہ میرا نام اویس وہ آندہ جی تواڈا نام کی فاروق آزم نے نہیں آکھیا کہ سارا علاقہ ماشاءاللہ آپ نہیں اگیاں بندیاں نو پتہ نہیں ہوندا کی جب تک دسن نا کہ میرا پتر منچی میرا پتر تھانے دار میں آواں میں یہ ہاں فاروق اعظم کہن لگے او بھائی جان میرا نام میری ماں نے عمر رکھے میں خطاب دا بیٹا میرا نام عمر نال بندے چھتی نال ہی بولے نا کہن لگے اویس کرنی اوے اویس کرنی اوے تم قدراں والائیں اے حکمران عمریں اے ساڑھے بائی لاکھ مربع میل دا حکمران آج تینو ملن آگئیں جناب فاروق اعظم رضی اللہ تعالیٰ نو دیاں اکھاں جے پانیاں لگ پینا کہن لگے اویس میں تیریاں زیارتاں کرنا آیا نال دعا کرانی ہاتھ چوکے میرے واسطے دعا کر اویس کرنی آندے حکم عمران جی امیر المومنین جی تواڈی شان میتھوں زیادہ ہے تساں نبی پاک دے پیچھے جمعہ پڑھیا تساں نبی پاک دے پیچھے نمازاں پڑھیاں اے تواڈی شان زیادہ ہے لہذا تسیں دعا منگو فاروق اعظم رو پینا کہن لگے اویس اویس میں تینوں کیویں جاننا اویس میں تیرا نام کیویں جاننا اویس تیرے بارے سانو ساڈا پاک پیغمبر حضرت محمد دس گئے نے صلی اللہ علیہ وسلم اویس تیرا نام تم اسا اپنے نبی دی زبان جو سونے اویس تیرا نام نبی پاک نے لیا سن سونے آکھیا سن جے دعا دی لوڑ پے اویس کولوں دعا کرانا اللہ دیاں دعاواں نہیں موڑے گا نہیں موڑے گا اویس سانوں ساڈے نبی نے دسے اویس ماں دا فرما بردار اویس ماں دا تابع داریں اویس کرنی ہاتھ چکل آسمان والے ہن گل بڑے تیان نہ سن والی آکھیا بولو کی دعا منگا اویس کرنی آندے بولو کی دعا کران کی منگا ساڑے ورگا ہوندا تے پتہ نہیں کیڑیاں کیڑیاں چیزاں کہندا فاروق اعظم کہن لگے اویس کوئی دعا کر دے اللہ عمر نو معاف کر دے ماں دا فرما بردار ہوئے اللہ دعا نہیں موڑد ماں دے فرما بردار دی اللہ دعا نہیں موڑد اللہ ماں دی دعا کیویں موڑن کی اللہ باپ دی دعا کیویں موڑن کی جندہ بھی کاروبار نہیں چل دا ماں پیو دے پیر دبائے جدا مرضی بندہ گنہ گار ہے ماں باپ دے پیر پھڑ کے ایک بار کہے یا اللہ میرے کولوں گناہ ہو گئے ویکھ لے میں ماں دے پیری بیٹھا پیو دے اللہ ماں باپ دی خدمت دی وجہ کر کے بڑے تو بڑا گناہ بھی معاف کر دیں جڈی مرضی مشکل چے قابو آ جائیں دشمن دی ریفل تیرے سامنے ہوئے ڈاکو جو ریفلان لے کے تیرے سر تے کھڑے ہون رابنو آکھیں جے تیرے تے ماں راضیے باپ راضیے رابنو کمی یا اللہ ماں راضیو باپ راضیو اے بچالہ مصیبت جو اللہ دی گھر دی قسمیں دشمن دی ریفل اللہ چلن دینی ہی کوئی نہیں جڈی مرضی مشکل چے قابو آگئے اللہ نو آکھی میں تے میری ماں راضی ہے باپ راضی میں ماں پیو دا تابعہ دارا اللہ میں نو بچا لے اللہ اس سے ٹائم آئی مصیبت دور فرما دیں گے اللہ سانوی ماں باپ دا اللہ تابعہ دار بنا دیں اللہ ماں باپ دا فرما بردار بنا دیں جندہ پیو نراز ماں نراز آج ہی جا کے منا لو اللہ دی قسمِ لے لہرہ بہرہ ہو جان گی اللہ ایتھے بھی استعطا فرمائے گا اللہ جنت چے بھی قرآن پڑھن دی توفیق عطا فرمائے گا اللہ سانو ماں باپ دا فرما بردار بنائے وآخر دعوانا ان الحمدللہ رب العالمین
بسم اللہ الرحمن الرحیم. سارے بھائی دعا فرماؤ جنہیں ساتھی فوت ہوئے اللہ سب نو معاف کر دیں. جڑے اندر گرمی جے بیٹھے نے بڑا بہنا مشکل ہے, پتہ نہیں اج گرمی ہے ہی بڑی, ویسے بھی اندر بیٹھے ہاں یا اللہ گرمی نہ سہ لئی ان دے بدلے جہنم دی گرمی کولوں بچا لے. یا الہنا و الہ کل شیء لا الہ الا انت یا ذل جلال والاکرام. اللہم صلی علی محمد و علی آل محمد کما صلیت علی ابراہیم و علی آل ابراہیم انک حمید مجید. اللہم بارک علی محمد و علی آل محمد کما بارکت علی ابراہیم و علی آل ابراہیم انک حمید مجید. میرے سونے اللہ جڑا جوانا یہ پروگرام کرایا ایک دینی محفل سجائی اللہ کاروبار چ برکت فرما دے. اللہ سردار اکبر صاحب دے امی ابو نو جنت الفردوس چ اللہ مقام عطا فرما. اللہ انہ جوانا دی جوانی چ برکت پا دے. اللہ جننے آئے نے رزق حلال وافر عطا فرما دے. ایس مجمع چ جننے پریشان نے اللہ جی پریشانیاں دور فرما دے. جننے بے روزگار نے وافر رزق حلال نصیب فرما دے. جنہ دی امی ابو زندہ نے تندرستی والی صحت والی زندگی عطا فرما دے. جنہ دے ماں باپ فوت ہوئے نے اللہ جی معاف کر دے. اللہ قبراں حد نگاہ وسیع فرما دے. اللہ زونیاں ایس مجمع چے جننے بھی بے نمازی بیٹھے نے پکے نمازی بنا دے. جننے بھی بے نمازی نے پکے نمازی بنا دے. اے سارے کوڑ دا آپس چے پیار محبت اتفاق اتحاد پیدا فرما دے. میرے سونے اللہ جنہ کل بیٹے نہیں نیک تے صالحہ بیٹے عطا فرما دے. اسی گنہگار شاہ سانو معاف کر دے. اللہ جنہ علماء کرام آئے نے سب دا قبول فرما لے. اساں جو کچھ سنے ہیں جو سنایا ہے ربنا تقبل منا اللہ قبول فرما لے. جڑا سمجھ میں چے ماں باپ دا نا فرمان اللہ جی فرما بردار بنا دے. اللہ جی ماں باپ دا فرما بردار بنا دے. شاہ رکھی وی شان نال تے ماری وی شان نال, رکھی سلام تے ماری ایمان تے. آخری ٹائم کلمہ نصیب فرما دی سانو, آخری ٹائم کلمہ نصیب فرما دی. قبر دے بچواں ٹھویاں کولوں محفوظ فرما لیں. اپنے نبی دے ہتھوں حوض کوثر دا ٹھنڈا پانی نصیب فرما دیں. ہر قسم دی ذلت پریشانی کولو محفوظ فرما لے. جے تواڈی قلم نے اللہ ساڈی قسمت تے ذلت لکھی تے کٹ کے عزتاں لکھ دیں. جے تواڈی قلم نے سانو جہنمی لکھیا تے کٹ کے جنتی بنا دے. وصلی اللہ تعالی علی خیر خلقہ محمد و آلہ و اصحابہ و اہل بیتہ اجمعین.